الحمد لله نحمده ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم
بسم الله الرحمن الرحيم ويسألونك عن ذي القرنين قل سأتلو عليكم منه ذكرا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے جسے تو پکڑ لے اسے بچا سکتا نہیں کوئی اسے پھر کون پکڑے جس کو مولا تو رہا کر دے اور کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف کبھی ایک مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے اور میرے اللہ کی رحمت اور عنایت دیکھیے میرے اللہ کی رحمت اور عنایت دیکھیے موسیٰ لینے جائے آگ مولا پیغمبری عطا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے گدا کو بادشاہ
ادا کر دے اللہم صلی علی محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی اللہ وحدہ لا شریک واسطے انگن لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام آقا دو جہاں امام الانبیاء خاتم الانبیاء رحمت کائنات امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے سامعین کرامی قدر بزرگ و عزیز بھائیو انتہائی واجب الاحترام معززات اسلامی ماؤں بہنوں دعا ہے اللہ اپنی خاص رضا رحمت نال ان جمعۃ المبارک دے بابرکت با سعادت اور رحمتاں سعادتاں برے لمحات اللہ میری اور تہاڈی اس پر وقت حاضری نوں اپنی بارگاہ قبول و منظور فرمائے احباب گرامی قدر گزشتہ خطبہ جمعہ المبارک حضرت موسیٰ اور حضرت خضر علیہ السلام کا واقعہ بڑے ہی اختصار کے نال عرض کیتا اس کو بعد اللہ نے سورۃ الکہف کے اندر حضرت ذوالقرنین اور پھر یاجوج ماجوج کا بھی اللہ نے بڑے ہی اختصار کے نال تذکرہ بیان کیا ہے آج کے اس خطبے کے اندر انشاءاللہ پوری ذمہ داری دے نال اور لمبیاں چوڑیاں تفسیری باتاں اور تفسیری روایات کو بچتا بچانا ہویا صحیح ترین باتاں انشاءاللہ عرض کرنے کی کوشش کروں گا وگرنہ ذوالقرنین کے متعلق مفسرین نے بڑیاں لمبیاں چوڑیاں باتاں کیتیاں ہیں کہ ذوالقرنین کا علاقہ کی سی کس علاقے کا رہن والا اور پھر وہ دا اصل نام کی سی اور پھر جس علاقے کے اندر انہیں حکومت کی تھی یہ دے بارے بہت ساریاں باتاں مفسرین نے لکھیاں نے لیکن کوئی ایک بات بھی پایا صدق میں نہیں پہنچتی یعنی صحیح ترین کوئی ایسی بات نہیں کہ جنہوں میں اس ممبر رسول تے بیان کر سکا جو صحیح ترین بات یہ ہے کہ ذوالقرنین ایک اللہ دے ولی سن اللہ دے نیک بندے سن اور ایک مجاہد فی سبیل اللہ اور ایک درد دل رکھنے والے حکمران سن جنہوں اللہ نے بہت بڑی سلطنت عطا فرمائی بہت بڑی حکومت عطا فرمائی کہ مشرق کو لے کے مغرب تک اللہ کریم نے پوری دنیا کی حکومت اور سلطنت جناب ذوالقرنین کو عطا فرمائی اور پھر اتنی بڑی سلطنت چلان واسطے اور اتنی بڑی حکومت کو چلان واسطے جو بھی اسباب اور جو بھی ضروریات نے
جو کچھ بھی یہ واسطے چاہیے اللہ پاک نے سب کچھ عطا فرمایا. مال و دولت ہے، مضبوط فوج ہے، اور تابع فرمان قسم دے رؤساء نے، اور اسلحہ ہے، اور جو بھی اس وقت دے وسائل نے اللہ نے سب کچھ جناب ذوالقرنین رحمت اللہ علیہ کو عطا فرمائے نے. اور پھر جنہاں لوگوں نے میرے کو سورۃ الکہف کا ابتدائی خطبہ سنے ہیں، کوئی بات اچھی طرح جانتے ہیں کہ ذوالقرنین کی بات اللہ نے قرآن مجید اندر کیوں نازل فرمائی، اس کا سبب کیا ہے. تو سورۃ الکہف کے شان رسول اندر جو بات ہے کہ مشرکین مکہ نے یہودیاں دے مشورے دے نال نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولو 3 سوال کیتے، اور نال ہونا یہودیاں آکھیا سی کہ اینا کتنا سوالاں دے متعلق جواب پیغمبر تو سوا کوئی دوجا بندہ نہیں دے سکتا. جی آپ واقعاتاً اللہ دے سچے پیغمبر اور رسول نے، آپ انہاں باتاں دے جواب دے لیں گے، انہاں دے جوابات آپ دے کول موجود ہوں گے. تے جے اگر آپ اللہ دے سچے پیغمبر دے رسول نہ ہوئے تے پھر آپ دے کول انہاں باتاں دے جواب نہیں ہوں گے. وہ 3 سوال کی سن کہ اصحاب کہف کون سن اور انہاں دا واقعہ کی ہویا. نمبر 2 ذوالقرنین کون سی تے روح جڑی انسانی جسم کے اندر روح ہے نا، یہ دے متعلق سوال کیتا کہ روح کی چیز ہے. تو نبی علیہ السلام نے انہاں نال وعدہ کر لیا کہ تسی کل آنا تے میں تانوں انہاں دے جوابات دے دیواں گا. لیکن نبی علیہ السلام نے انشاءاللہ دا لفظ نہیں سی بولیا، اور آپ کو یقین سی گا کہ اللہ میں وحی فرمائے گا، وحی دے ذریعے اللہ رہنمائی فرمائے گا، اور میں انہاں دے سوالاں دے جواب دے دیواں گا. لیکن انشاءاللہ نہ کہنے کی وجہ تو 15 دن تقریباً کم و بیش وہی تاخیر کے نال نبی علیہ السلام نے بلائی، اور اللہ نے نبی پاک کو اس سورۃ الکہف کے اندر انشاءاللہ کہنے کی بھی تعلیم دیتی ہے، اور نال اللہ پاک نے انہاں سوالاں دے جواب بھی دیتے نے. ہن ذرا آئیے ذرا میں عرض کراں، اللہ کریم نے جتنی مختصر بات حضرت ذوالقرنین دے متعلق اور یاجوج ماجوج دے متعلق اللہ نے قرآن کے اندر بیان کی دی ہے، یا صحیح احادیث کے اندر جو باتیں موجود نے، انشاءاللہ میں وہ باتیں عرض کراں گا. لمبیاں چوڑیاں تفسیر اور بحث کے اندر نہیں جاواں گا. آئیے ذرا غور کرتے چلے جانا. اللہ دے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کلو ان لوگوں نے سوال کیتا کہ ذوالقرنین کون ہے. ذوالقرنین دے متعلق اللہ دے پاک پیغمبر علیہ السلام کلو انہاں سوال کیتا، تے اللہ کریم نے منوان اوے انہاں دے سوال دا تذکرہ اپنے قرآن دی زینت بنایا. اللہ فرماتے نے وَيَسْأَلُونَكَ عن ذي القرنين. اللہ کہتے ہیں میرے محبوب جی تواڈے کولوں لوگ سوال کرتے نے، تواڈے کولوں لوگ ذوالقرنین دے متعلق پوچھتے نے، تے میرے نبی انہاں نوں کہہ دے وہ قل سأتلو علیکم منہ ذکرا. ان قریب میں تواڈے سامنے ذوالقرنین دا کچھ تذکرہ کراں گا. جڑا لفظ من ہے نا، من یہ دے اندر اللہ پاک نے عربی گرامر جان والے لوگ جان دے لے کہ من بسا اوقات بعض دا کچھ دا معنی دندا ہے. اس مقام دے تمام مفسرین نے من دا معنی کچھ کیتا ہے. اللہ فرما دے نے میرے نبی انہوں کہو کہ میں ذوالقرنین دا پورا واقعہ نہیں، وہ دے مکمل غلط زندگی نہیں بیان کراں گا، بلکہ سأتلو علیکم منہ ذکرا. کچھ اودا تذکرہ
ज़ुल्करनैन दे मुतल्लक थोड़ियां जियां बातां बयान करांगा। अल्लाहु अकबर अल्लाह। ते फिर इहदे तो बाद अल्लाह करीम ने फरमाया कि ज़ुल्करनैन कौन है? फरमाया इन्ना मक्कन्ना लहू फिल अर्ज़ि व आतैनाहु मिन कुल्लि शैइन सबबा। फरमाया ज़ुल्करनैन एक हुक्मरान है। अल्लाह कहते असी उन्होंने हुकूमत अता कीती है, इक़्तिदार अता कीता है। असी उन्होंने जनाब ज़मीन दे इक़्तिदार अता कीता है। और बाद मुफस्सिरीन ने भी लिखा है कि ज़ुल्करनैन एक आम जा बंदा, गुमनाम बंदा जिहदी इब्तदाई जिंदगी जंगलों के अंदर गुजरी है, लेकिन अल्लाह करीम ने उन्होंने इज्जत अजमत अता करदिया होया एक आम जे गुमनाम बंदे नूं, एक गुलाम नूं अल्लाह ने पूरी दुनिया की हुकूमत अता कर। इसलिए मैं इक़्तिदार के अंदर शेर पढ़े ने ना, ये मर्जियां मेरे अल्लाह दियां ने, अल्लाह के इख्तियार ने, अल्लाह दियां कुदरतां ने। देखो मेरे प्यारे भाइयों, साडे गिरको नवाज के अंदर ए साडियां जमहूरी हुकूमतां के अंदर वेखो ना, जेड़े कल दे वज़ीर आज़म अज वो जेल दियां सलाखां दे पीछे हैं, कल जेल जान वाले अज वज़ीर आज़म दियां कुर्सियां ते बैठे हुए हैं, सदर पाकिस्तान बने हुए। ये अल्लाह दियां कुदरतां ने मेरे प्यारे भाइयों। इहदे अंदर बंदे दी अपनी सलाहियत, बंदे दी अपनी ताकत, बंदे दे अपने इल्म और फरासत दा कोई ताल्लुक नहीं है। अल्लाह जिन्नू चाहे अल्लाह लख तो उन्होंने लख बना दे। अल्लाह लखां वालियां नूं करोड़ां, बल्कि मौजूदा दौर के अंदर अल्लाह अरबां पति नूं अल्लाह लख बना दे। अल्लाह अकबर। इस वास्ते मुफस्सिरीन ने लिखा है कि इस वाक़े को अल्लाह पाक ने इस वास्ते बयान किया। मैं इब्तिदा के अंदर ये अर्ज करता चला जावां, इस वाक़े को अल्लाह ने बयान किया है। इसके अंदर हुक्मराना वास्ते दरस है, इबरत है, नसीहत है कि आज लोग इक़्तिदार मिल जाए, हुकूमत मिल जाए, चार बंदियां दे उत्ते कंट्रोल मिल जाए, लोग अपने आप तो बाहर हो जाते ने, लोग फिरौन बन जाते ने, लोग जनाब बंदे नूं बंदा नहीं समझते। इसे लिखण वाले ने लिखिया कि फिरौन ते इक्को ही दुनिया दे जेड़ा आज मिस्र के अंदर मौजूद है, जिहदी मैयत उत्थे मौजूद है, ओदी लाश पई हुई है, लेकिन पाकिस्तान के अंदर इतने ज्यादा फिरौन मौजूद ने कि जेहड़े शुमार के अंदर ही नहीं। यानी पाकिस्तान के अंदर जनाब जिन्हों लोगों को अल्लाह कोई हुकूमत दे दे, कोई अल्लाह ओहदा दे दे, कोई जनाब किसी काम की जिम्मेदारी दे दे, वो अपने आप को बखरी मखलूक समझता है और लोगों को कीड़े मकोड़े समझने लग जाता है। लेकिन प्यारे भाइयों, ना सदाए बादशाहियां, ना सदा इक़्तिदार, ना सदा हुकूमत। मैं कई मरतबा अपने खुतबात के अंदर बात अर्ज की है जनरल परवेज मुशर्रफ के बारे जनाब पार्लीमेंट के अंदर एक हुक्का लहराया करता सीगा कि जनाब लोगों को ताकत दे नशे के अंदर आ करके लोगों को जनाब धमकियां दिया करता सीगा। ओदे अल्फाज आज भी मेरे कन्ना के अंदर गूंजते ने। जनाब के खिताब के अंदर कह रहा कि मैं आपको वहां से टारगेट करूंगा जहां से आप सोच भी नहीं सकते। लेकिन मेरे मोहतरम प्यारे भाइयों, फिर ओदा वो भी वक्त आया, अल्लाह ने इक़्तिदार को निकालिया और जनाब फिर इस मुल्क के अंदर भी रह नहीं सकिया। दुबई दे एक जनाब बिस्तर दे उत्ते जनाब जेड़ा बिस्तर भी हस्पताल वाला मरीजा वाले बिस्तर पे लेट के और ऐसी बीमारी लगी है कि ओदा गोश्त ओदियां हड्डियां दा साथ छोड़ गईयां, गोश्त लटक गया। और मेरे भाइयों, इंतहाई कसम कुर्सी के अंदर ताकतवर बंदा, मुक्का लहरान वाला बंदा मेरे भाइयों मौत का लुकमा बन गया। इस करके प्यारे भाइयों, ना सदा बादशाहियां, ना सदा इक़्तिदार, ना सदा ताकत। अल्लाह अकबर। इस करके अल्लाह ताकत हुकूमत देवे ते लोगों का दर्द दिल दिल के अंदर रखिए, लोगों के नाल हमदर्दी कीजिए, लोगों के नाल मोहब्बत ते प्यार वाला सलूक कीजिए, जैसा कि ज़ुल्करनैन रहमहुल्लाह ने लोगों के नाल अच्छा बर्ताव कीता है। आइए जरा मैं अर्ज करता चला जावा। अल्लाह करीम ने फरमाया इन्ना मक्कन्ना लहू फिल अर्ज़ि व आतैनाहु मिन कुल्लि शैइन सबबा।
ہے حکومت عطا کی ہے اور ہر طرح دے اسباب بھی عطا فرمائے ایتھے بھی اللہ نے من دا لفظ بولیا یعنی پوری دنیا دے خزانے نہیں دیتے اللہ کریم نے کچھ وسائل عطا فرمائے کیونکہ میرے بھائیوں پوری دنیا دے وسائل تے قبضہ اللہ دی ذات دا ہے اللہ تو علاوہ کسی اور دا دنیا دے وسائل تے قبضہ نہیں ہے اللہ کریم نے جناب ذوالقرنین رحمہ اللہ کو اللہ کریم نے وسائل عطا فرمائے جو اس وقت کی ضرورت کے مطابق حکومت کرنے واسطے جہاد کرنے واسطے اور دنیا دے اسلام دا جھنڈا لہران واسطے جو کچھ چاہیے اللہ کریم نے انہوں عطا فرمایا ہن جناب حکومت ملنے تو بعد اقتدار ملنے تو بعد وسائل ملنے تو بعد وَأَتْبَعَ سَبَبًا ہن ایک ذوالقرنین اللہ دے دین دا مجاہد بن کر کے اپنے جناب سفر تے بقدرے ضرورت وسائل لے کر کے ایک رستے تے نکل پیا جہاد کرتا کرتا ملکاں نو فتح کرتا پویا قوماں نو سرنگو کردیا حتیٰ کہ جناب اس مقام تے پہنچ گیا کہ جس مقام تے سورج غروب ہوندا نظر آندا ہے اللہ کریم نے فرمایا وَأَتْبَعَ سَبَبًا حَتَّى بلغ مغرب الشمس وجدها تغرب في عين حمئة اللہ کریم نے فرمایا ذوالقرنین چلتا چلتا مغرب کی طرف چلتا ہویا حتیٰ کہ اس مقام تے پہنچیا جس مقام تے سورج غروب ہو رہا ہے فرمایا انہیں میں کیا ذوالقرنین نے منظر میں کیا کہ جناب سورج ایک جناب مٹی دا چشمہ جناب کیچڑ دا چشمہ ہے نا اس مقام تے سورج غروب ہو گیا ہے اللہ اکبر اللہ میرے ویڈیو حقیقت اندر وہ سمندر دے کنارے پہنچیا چلتا چلتا سمندر دے کنارے پہنچیا مغرب دی طرف جس مقام تے سورج دی جناب سمندر دی گہرائی کم رہ جاندی ہے ایویں جناب مٹی تے کیچڑ تے دلدل نظر آندی ہے اس مقام تے پہنچے آئے کہ ایویں دا منظر نظر آیا کہ جناب جی میں سورج کیچڑ دے اندر سمندر دے کیچڑ دے اندر ایک جناب پانی دے چشمہ جڑا مٹی نال بھریا ہویا اے دے اندر سورج غروب ہو رہا ہے حالانکہ میرے پیرو سورج دا منظر جن لوگاں نے سورج دے غروب ہون دا منظر ویکھیا ہے جے وہ جی زمین تے بندہ موجود ہوئے بندے نو وہ جی منظر آندا ہے اللہ اکبر بندہ سیراب دے اندر موجود ہوئے تے سورج غروب دا وقت آ جائے تے ایک لگدا ہے کہ جویں سورج اللہ اکبر مٹی دے اندر زمین دے اندر غروب ہو رہا ہے اگر بندہ پہاڑی علاقے اندر موجود ہوئے تے یہ محسوس ہوتا ہے کہ سورج پہاڑاں دی اوٹ اندر چلا گیا ہے بندہ ساڑھے اس وطن عزیز اندر موجود ہوئے تے یہ لگتا ہے کہ جویں سورج زمین دی اوٹ اندر چلا گیا ہے یہ تے بیٹھن والے دا منظر ہے نا اللہ اکبر اللہ جب کہ سورج دے متعلق اللہ کریم نے فرمایا اے اپنے مدار اندر گردش کرتا پہ آئے سورج اپنے مدار اندر چکر لگا رہا ہے وَكُلٌّ فِي فَلَكٍ يَسْبَحُونَ اللہ کریم نے سورج نو زمین تو بھی بڑا بنایا ہے اور زمین اندر بڑے سیارے اللہ کریم نے بنائے نے مگر سارے سیارے چاند تے سورج تے زمین تے دیگر قسم دے سیارے سارے اپنے اپنے مدار اندر چکر لگانے پہنے اللہ اکبر اللہ اس مقام تے پہنچیا مغرب دے تک پہنچیا تے وہ تے ذوالقرنین دا سامنا ایک قوم دے نال ہویا فرمایا وَوَجَدَ عِندَهَا قَوْمًا حضرت ذوالقرنین مغرب دے آخر تے قوم نال واسطہ پیا کافر قوم ہے اللہ کریم نے حضرت ذوالقرنین اختیار دے دیتا ہے انہاں کافراں دے نال جو مرضی سلوک کرو
انہوں سزا دے وہ انہوں جناب انہوں اچھا برتاؤ کرو جویں تہاڈا دل کرتا ہے اویں کرو اللہ کریم فرماندے قلنا یا ذل قرنین اما ان تعذب و اما ان تتخذ فیہم حسنا لیکن ذوالقرنین نے انہوں اسلام کی دعوت دیتی ہے اور جناب بعض مفسرین نے نا یہ بھی لکھا حضرت امام ابن کثیر رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ جناب یہ ذوالقرنین دا دور حضرت ابراہیم علیہ السلام دے دور دے قریب ترین دور ہے اللہ اکبر اللہ اور اللہ اکبر اور اس بندے نے پوری دنیا دے اسلام دا جھنڈا لہرانے واسطے جو اللہ نے مذہب حضرت دین اسلام اللہ کریم دے حضرت آدم تو شروع فرمایا ہر پیغمبر دا دین دے مذہب اسلام رہا ہے اور ذوالقرنین دے انہوں نافذ کرنے واسطے انہیں اس قوم کو نا اسلام کی دعوت دیتی ہے اور نال نے اعلان کر دیتا فرمایا کہ جڑا بندہ دین اسلام کو قبول کرے گا اللہ اکبر وہ دے نال اچھا برتاؤ کیتا جائے گا تے جڑا بندہ قبول نہیں کرے گا وہ دے جزیہ نافذ کر دیتا جائے گا تے جڑا بندہ مقابلے تے آئے گا لڑائی کرے گا جڑا بندہ مقابلے تے آ کر کے جناب لڑائی جھگڑا کرے گا انہوں سزا دیتی جائے گی اللہ اکبر اللہ تے جناب ذوالقرنین فرماتے ہیں قال اما من ظلم فسوف نعذبه ثم يرد الى ربه فيعذبه عذابا نكرا جڑا بندہ اپنی جان تے ظلم کرے گا یعنی بندہ اللہ دیاں نہ فرمانیاں کر دے اپنی جان تے ظلم کر دے جڑا بندہ جناب کافر ہو کر کے مسلمانوں دے نال جہاد کرے مسلمانوں دے مقابلے دے اندر آ جائے اسلامی لشکر دے مقابلے اندر آ جائے وہ بندہ بھی اپنی جان تے ظلم کر دے تے جناب ذوالقرنین فرماندے نے جڑا بندہ ظلم کرے گا مقابلے تے آئے گا لڑائی کرے گا اس دین اسلام کو قبول نہیں کرے گا بلکہ مزاحمت کرے گا وَسَوْفَ نُعَذِّبُهُ اسی انہوں سزا دیواں گے کہ سزا کو بعد ثُمَّ يُرَدُّ إِلَىٰ رَبِّهِ فَيُعَذِّبُهُ عَذَابًا نُكْرًا تے جدوں اے بندہ جڑا دین اسلام کو رد کرنے والا بندہ جدوں اللہ دے کول جائے گا اللہ کو نو پوری سزا دا سامنا کرنا پوے گا تے وَأَمَّا مَنْ آمَنَ وَعَمِلَ صَالِحًا فَلَهُ جَزَاءً الْحُسْنَى تے جڑا بندہ ایمان لے آئے گا مسلمان بن جائے گا نیک عمل کرے گا اللہ کریم انہوں بہترین بدلہ عطا فرمائے گا حسنہ حسنہ کا لفظ اللہ کریم نے بولے آئے میرے بیدو ذرا غور کرتے ہیں چلے جانا قرآن مجید دے ایک دوسرے مقام دے اللہ کریم نے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى دا لفظ بولے آئے اس مقام دے حسنہ دا معنی جنت کیتا گیا ہے کہ جڑا بندہ بھی ایمان لے آئے گا نیک عمل کرے گا اللہ انہوں جنت عطا کرے گا اللہ انہوں اپنی رحمتان دا مہمان بنائے گا وَسَنَقُولُ لَهُ مِنْ أَمْرِنَا يُسْرًا اور اس بندے واسطے اللہ فرماتے اسی آسانیاں دے حکم جاری کرانگے وہ دی زندگی اندر آسانیاں پیدا ہو جان گیا جناب ذوالقرنین اس جناب مغرب دی آخری قوم نو فتح کر کے وہ اسلام دا جھنڈا گاڑ کر کے واپس اپنے دارالحکومت تشریف لے آنے دینا پھر وقت گزریا اللہ اکبر اللہ یہ پھر دوبارہ سفر شروع کر دیندے نے مزید سفر دے وسائل لے کر کے اللہ فرماندے ثم اتبع سببا جناب ذوالقرنین مغرب کی طرف سارے ممالک فتح
کرنے تو بعد اوتے اسلام دا جھنڈا لہرانے تو بعد پھر اور راستے تے چل پیندے نے، پھر مشرق کی طرف سفر کرنا شروع کر دیندے نے۔ چلدیاں چلدیاں رستے دے اندر علاقیاں نوں سرنگوں کردے چلے جاندے نے، ملکاں نوں فتح کردے چلے جاندے نے، جزیہ نافذ کردے چلے۔ اسلامی حکومت اندر نہیں ہوندا ہے نا یا بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو جائے، تے مسلمان نہیں ہوندا تے پھر اسلامی حکومت نوں جزیہ دے کر کے اس ملک کے اندر رہ سکتا ہے، ٹیکس دے کے جزیہ دے کر کے۔ اور یہی اللہ رب العزت کے پیارے نبی علیہ السلام نے دنیا تے قانون نافذ فرمایا، اور خلافت راشدہ کے اندر بھی یہی قانون نافذ سیگا کہ اسلامی مملکت کے اندر لوگ یا تے مسلمان بن کے رہن گے تے یا مسلمانوں دے متحد ہو کر کے مسلمان حکومت کو جزیہ دے کر کے رہ سکتے ہیں۔ لہذا جناب ذوالقرنین رحمہ اللہ اسی طرح سفر تے نکلے، ان جناب مشرق کی طرف دا سفر کیتا ہے۔ اور میں ایک مفسر دا قول پڑھے آئے کہندے جناب ذوالقرنین کو اپنے دارالحکومت تو لے کے مشرق تک پہنچن لگیاں 12 سال دا سفر طے کرنا پیا، 12 سال لگے، اور کتنے مشکل ترین راستہ جو گزرنا پیا ہوئے گا۔ اور جناب حضرت عبد السلام بن محمد رحمہ اللہ اپنی تفسیر القرآن الکریم کے اندر لکھ دے رہے کہ انہوں دا سفر جہاد کی نیت کے نال ہے، جہاد واسطے ہے، دنیا تے کفر دا خاتمہ کر کے اور اسلام دا جھنڈا لہران واسطے یہ انہوں دا سفر ہے۔ اور جناب نکلے سفر تے سفر کرتے 12 سال دا سفر طے کر کے جناب اس مقام تے پہنچے نے کہ جس مقام تے سورج طلوع ہوندا نظر آیا، سورج دیاں شماواں نکل رہیاں نے، اللہ فرماندے نے حتی اذا بلغ مطلع الشمس وجدها تطلع على قوم لم نجعل لهم من دونها سترا۔ فرمایا جناب ذوالقرنین جناب مغرب نو فتح کرنے تو بعد اور مشرق کی طرف سفر طے کر لیا، چلدیاں اس مقام تے پہنچ گئے، یعنی زمین دا بداغل کنارہ آ گیا جتوں سورج طلوع ہوندا ہے، جتوں سورج دیاں شماواں زمین تے پھیلنا شروع ہوندیاں نے۔ فرمایا اس مقام تے حضرت ذوالقرنین نو ایسی قوم نظر آئی کہ جڑی قوم ایویں زمین تے رہندی ہے، آسمان دے نیچے کھلے آسمان تلے اور رہائش پذیر ہے، جناب سورج تو بچن واسطے، سورج دیاں شماواں سورج دی تپش تو بچن واسطے نہ کوئی مکان ہے تے نہ ہی کوئی سائے دار چیز موجود ہے، نہ ہوتے کوئی درخت موجود نہیں، نہ کوئی بلڈنگاں موجود نہیں ہے، ایویں لوگ کھلے آسمان تلے زندگی گزار رہے ہیں۔ مطلع الشمس سورج طلوع ہونے جگہ تے پہنچے نے، کذالک وقد احطنا بما لدیہ خبرا، اللہ فرماتے نے اسی طرح جناب ذوالقرنین نے جناب جتوں سورج طلوع ہوندا ہے انہاں لوگاں دے نال بھی بڑا اچھا برتاؤ کیتا، یعنی فتح کر کے علاقہ فتح کر کے جویں اے دنیا دے حکمران، دنیا دار حکمران، ظالم دے جابر حکمران علاقہ فتح کر کے اس پورے علاقے کو تیز کر دے دے، تباہ و برباد کر دے دے، جویں جناب تاتاریاں دے بغداد کے اندر مسلماناں دی اینٹ دے نال اینٹ بجائی، یعنی کہ مسلماناں دے سر قلم کر کے او دے مینار بنا دتے گئے، لائبریریاں دریاواں دے اندر بہا دتیاں گئیاں اور سارا سسٹم تباہ و برباد کر دیتا گیا، جویں فاتح اکمام مفتور لوگاں دے ظلم کر دے نے۔ فرمایا جناب ذوالقرنین رحمہ اللہ نے انہاں علاقیاں کو فتح کر کے انہاں نے لوگاں دے نال ظلم نہیں کیتا، زیادتی نہیں کیتی اور لوگاں کو تباہ و برباد نہیں کیتا، بلکہ انہاں دے اندر عدل و انصاف دا رائٹ کیتا، عدل و انصاف دا قانون نافذ کردیا ہویا، رحم دلی دا ثبوت کردیا ہویا۔ جناب ذوالقرنین رحمت اللہ علیہ جناب اس علاقے کو بھی فتح کر کے یعنی طلوع مشرق تک دین اسلام دا جھنڈا گاڑ کے واپس پھر اپنے دار حکومت تشریف لے آئے۔
اور پھر کچھ عرصہ قیام تو بعد پھر اپنے ساتھ و سامان لے کر کے جہاد کا سامان لے کر کے اور جناب رستے دیا ضروریات کے مطابق چیزاں لے کر کے پھر اگلے سفر تے روانہ ہو جاندے نے اور اللہ کریم دا قرآن کہندا ہے ثم اتبع سببا کہ جناب ذوالقرنین پھر جناب کچھ اسباب و سامان لے کے کچھ وسائل لے کر کے ایک نئے رستے تے چل رہے نے قرآن نے وضاحت نہیں کی تھی لیکن مفسرین دا خیال ہے کہ یہ انہوں دا سفر شمال دی طرف ہے اللہ اکبر تیری مغرب دی فتح ہو گیا مشرق دی فتح ہو گیا اور شمال دی باری ہے جناب ذوالقرنین نے اپنی فوجاں دا رخ جناب شمال کی طرف کر لیا تے اللہ کریم فرماندے نے ثم اتبع سببا چل دیا ملکاں نو فتح کر دیا علاقیاں کو گزر دیا حتی اذا بلغ بین السدین وجد من دونہما قوما لا یکادون یفقهون قولا جناب ذوالقرنین ان جناب سواریاں دڑاندیاں اس مقام تے آ جاندے نے کہ جناب بین السدین دو پہاڑ انہوں دے درمیان درہ پڑیا ہویا رستہ پڑیا ہویا پہاڑوں دے درمیان پہنچ جاندے نے دو پہاڑوں دیا چوٹیاں دے درمیان پہنچے تے حضرت ذوالقرنین رحمہ اللہ دی ملاقات ایک ایسی قوم دے نال ہوئی ایسے لوگوں دے نال حضرت دی ملاقات ہوئی اللہ کریم فرماندے نے لا یکادون یفقهون قولا کہ دونوں نے ایک دوسرے کی گل سمجھ نہیں آتی نہ ذوالقرنین رحمہ اللہ نو اس قوم دی بولی آتی ہے تے نہ اس قوم نو جناب ذوالقرنین دی بولی آتی ہے پھر آپس کے اندر گفتگو کیے ہوئی یہ اندر قرآن و حدیث اندر کوئی وضاحت نہیں ہے کسے جناب کے ترجمان کے ذریعے یا جناب کسے اللہ کریم نے بعض مفسرین نے بھی لکھتے ہیں کہ جنہیں اللہ کریم نے جناب ذوالقرنین نو پوری دنیا دی حکومت عطا کی دی ہے حضرت سلیمان علیہ السلام کو بھی اللہ نے پوری دنیا دی حکومت عطا کی دی سی کہ اللہ نے مختلف بولیاں بھی سکھائیاں سی یہ جناب ذوالقرنین دی کرامت ہے کہ جس قوم دی بولی نہیں آتی اللہ نے آنن فانن جناب ذوالقرنین کو بولی بھی سکھا دی اللہ نے اس صلاحیتاں بھی عطا کر دیا اور اتنے میں عرض کرتا چلا جاوا پوری دنیا کے تاریخ کے اندر 4 حکمران ایسے گزرے نے کہ جنہاں کو اللہ نے پوری دنیا کی حکومت عطا کی دیے 2 حکمران کافر سن ایک نمرود ایک بخت نصر جڑا ایک کافر حکمران سن انہاں کی پوری دنیا کی حکومت ہے اور 2 بندے ایسے نے کہ جنہاں کو اللہ نے پوری دنیا کی حکومت عطا کی دی تے مسلمان سن ایک جناب ذوالقرنین رحمہ اللہ جنہاں کو اللہ نے پوری دنیا دی مشرق و مغرب تک حکومت عطا کی دیئے تے دوجے اللہ دے نبی جناب حضرت سلیمان علیہ السلام انشاءاللہ حضرت سلیمان دا بھی واقعہ بیان کرنا ہے حاجی یوسف صاحب بار بار میرے نہ فرمائش کرتے رہے یہ واقعہ سناؤ انشاءاللہ یہ بھی سنایا جائے گا حضرت سلیمان علیہ السلام کو بھی اللہ نے پوری دنیا دی حکومت عطا کی تھی جناب ذوالقرنین یہ جناب مسلمان سن اور بڑے رحم دل بڑے متقی اللہ کے ولی انسان سن تو اللہ کریم نے جناب ذوالقرنین کو خود صلاحیت عطا کی تھی یا ترجمان دے ذریعے جنہیں بھی ممکن ہویا قرآن و حدیث اندر کوئی وضاحت نہیں ہے آپس اندر گفت و شنید ہوئی اس قوم دے نال بات ہوئی وہ قوم کو فتح کر کے اوکے جناب اپنا نظام اور قانون رائج کرنے واسطے اس قوم والیاں نے اس علاقے والیاں نے اپنی ایک بہت بڑی پرابلم اپنی ایک بہت بڑی تکلیف کا تذکرہ جناب ذوالقرنین رحمہ اللہ نے سامنے فرمایا وہ کی تذکرہ ہے آج ذرا عرض کرتا چلا جاما اللہ کریم نے قرآن مجید اندر فرمایا کہ جس وقت جناب ذوالقرنین رحمہ اللہ ایسی قوم دے کول پہنچے 2 پہاڑاں دے درمیان پہنچ دینے جنہاں دی بولی سمجھ نہیں آندی ایسی قوم دے کول پہنچے تے وہ قوم والے کہنے لگے قالوا یا ذا القرنین ان یاجوج و ماجوج مفسدون فی الارض
الارض، اے جناب ذوالقرنین جڑی یاجوج ماجوج دی قوم ہے یہ زمین دے فساد برپا کر دیے، اصل اندر پہاڑاں دی ایک جانب یہ قوم رہتی ہے، تے پہاڑاں دی دوسری جانب یاجوج ماجوج دی قوم ہے، جدوں دل کرتا ہے اے یاجوج ماجوج دی قوم جناب اس قوم دے پہاڑ دی دوسری سائیڈ والی قوم دے حملہ ہو جاندی، انہاں دا مال اسباب لٹ لیندے، انہاں دی بستی نو تباہ و برباد کر کے واپس یاجوج ماجوج اپنے علاقے اندر چلے جاندے، اے قوم والے کہندے نے ذوالقرنین ساڈا انہاں تے انہاں تے ساڈے درمیان کوئی ایہو جی دیوار کھڑی کر دو، کوئی ایہو جی رکاوٹ کھڑی کر دو۔ فرماندے نے اللہ کریم نے فرمایا وَحَلْ نَجْعَلُ لَكَ خَرْجًا عَلَىٰ أَن تَجْعَلَ بَيْنَنَا وَبَيْنَهُمْ سَدًّا۔ وہ قوم والے کہنے لگے اسی تواڈے واسطے خرچے دا انتظام کر دیا، اجتماعی فنڈ کر کے نا اسی تانوں پیسے دے دینے ہاں، اخراجات دے دینے ہاں تے تسی ساڈے انہاں دے یاجوج ماجوج دے درمیان نا ساڈے کوئی دیوار کوئی رکاوٹ کھڑی کر دو۔ اور میرے پیارے بھائیو یاجوج ماجوج یہ بھی حضرت آدم علیہ السلام کی اولاد وچوں حضرت نوح علیہ السلام دا ایک بیٹا یافس ہے، اونی نسل دے وچوں یہ یاجوج ماجوج دی قوم موجود ہے اور آج بھی دنیا میں موجود ہے۔ لیکن اس علاقے اندر میں لوگاں نے بڑے بڑے علاقے کا تعین کیتا ہے، کئی لوگ کہتے ہیں دیواریں چین دی پرلی سائڈ تے، کئی کہتے ہیں فلانی ایک روس کے اندر دیوار ہے، جناب کئی لوگ او دا نام لیندے نے، کئی کسی علاقے دا نام لیندے نے، یہ اندر کوئی وضاحت اندر بات موجود نہیں کیڑا علاقہ۔ اسلامی تاریخ کے اندر بھی کہتے ہیں ایک حکمران دے اپنے گھوڑے دڑائے 2 سال دا سفر طے کر کے لوگ جناب وہ دیوار دیکھ کر کے آئے اور جناب پھر یاجوج ماجوج قوم جس دیوار کی دوسری سائڈ پہ ہے، لیکن ساریاں باتاں ہوا کے اندر ہے، یہ اصل حقیقت علم صرف اللہ تعالیٰ کی ذات کو ہے۔ اللہ نے نہ قرآن کے اندر وضاحت کی دی ہے اور نہ نبی پاک نے اپنی حدیث اندر بیان کیتا ہے۔ میرے بھائیو ذرا غور کرنا، یہ یاجوج ماجوج کی قوم فتنہ فساد برپا کرنے والی قوم ہے، جناب اس قوم والے کو جناب تہ و تہ کر کے چلے جاندے نے، لہذا جناب ذوالقرنین رحمہ اللہ تو جدوں اس قوم والے نے پیسے دیا پر کرائی کہ اسی تانوں پیسہ دینے آ اسی ساڈے تے انہاں دے درمیان ایک دیوار کھڑی کر دیو، تے جناب ذوالقرنین دی فرماندے نے انہیں قال ما مکنی فی ربی خیر، فرمایا کہ جو کچھ اللہ کریم نے منو اقتدار اندر حکومت اندر جو کچھ اللہ نے منو عطا کیتا ہے، جو حکومت دے وسائل اللہ نے منو عطا کیتے نے وہ وسائل میرے کول بہتر نے، میں تواڈے کولوں کوئی پیسہ نہیں لینا، کوئی اخراجات نہیں لینے، بس اتنا کام کرو فاعینونی بقوۃ، افرادی قوت کا انتظام کرو، مذکوروں کا انتظام کرو، کہ میں تواڈے دنوں دے درمیان اجعل بینکم و بینہم ردما، میں تواڈے درمیان تے یاجوج ماجوج دے درمیان ایک دیوار کھڑی کر دینا۔ آج دے بھی ترقی یافتہ دور دے اندر نا 2 پہاڑ آپس اندر ملتے ہیں، انہاں دونوں پہاڑاں دے درمیان ایک بڑی دیوار پہاڑ کی چوٹی تک دیوار کھڑی کرنا آج بھی مشکل ہے، انتہائی مشکل ہے۔ وگرنہ تسی دیکھو نا پاکستان دا اتنا بڑا سلسلہ پہاڑی سلسلہ ہے، اگر اتنا آسان ہوندا تو آج کے ترقی یافتہ دور کے اندر بھی ایک پہاڑ تو دوسرے پہاڑ کے درمیان دیواراں کھڑیاں کر کے پل کھڑے کر کے رستے بنائے جا سکتے سن، آسانی پیدا کی جا سکتی ہے، لیکن بہت مشکل کام ہے۔ لیکن جناب ذوالقرنین کہتے ہیں مینوں وسائل نہیں چاہیے، پیسے نہیں چاہیے، افرادی قوت چاہیے تاکہ میں تواڈے تے انہاں دے درمیان ایک دیوار بنا دیواں۔ لہذا ردما کا لفظ بولیا، ردما، ردما کہتے ہیں عربی کے اندر پتھراں نوں چھوڑ چھوڑ کے دیوار کی شکل دینا، اینوں کہتے ہیں ردما۔ تو جناب ذوالقرنین کہتے ہیں اسی میرے واسطے افرادی قوت کا انتظام کرو کہ میں تواڈے دیناں دے درمیان ایک پتھراں دی دیوار بنا دیواں۔ لہذا جناب ذوالقرنین رحمۃ اللہ علیہ نے ان دیوار بنانے دا آغاز فرمایا، پتھراں دی پہلے دیوار بنی ہے، پھر اس تو بعد فرمایا آتونی
منقر الحدید اسی کرو میرے کول جناب لوگے دے بڑے بڑے ٹکڑے لے کے آؤ یعنی وہ سمجھ لیجیے لوہے دیا چادرہ میرے کو لے کر کے آؤ اور جناب پتھروں کی دیوار کھڑی کر کے جناب یہ دے اردا گرد لوہے دیا چادرہ چھوڑ دیتیاں گئیاں دونوں طرف دیوار دے دونوں طرف لوہے دیا چادرہ توڑ دیا گیا اور میرے پیرے اور زمین تو لے کر کے پہاڑوں دی چوٹی تک دونوں پہاڑوں دے درمیان پتھروں دی تے لوہے دی دیوار بننے تو بعد چادرہ لوہے دیا جناب چھٹنے تو بعد جناب ذوالقرنین کہنے نے فرمایا حتی اذا ساوا بین الصدفین قال انفخور جنہوں دونوں کنارے اندے دونوں چھوٹی اندے برابر درمیان دا درہ برابر ہو گیا دیوار کھڑی ہو گئی لوہے دیا چادرہ چوند دیا گیا فرمایا انفخور انہوں لوہے دیا چادرہ نو گرم کرو لوہے دیا چادرہ نو گرم کرنا یعنی لوہے نو گرم کر کے جنہوں لوہیا پگل جاتا ہے لوہیا نرم ہو جاتا ہے یہ آپ سمجھے کہ دوجے نال جوڑ بھی جاتا ہے مزید مضبوط بھی ہو جاتا ہے جنہوں لوہے دیا چادرہ گرم ہو گیا حتی الہ جعلہو نارا اللہ کہتے ہیں لوہے دیا چادرہ جنہوں آگ بڑھ گیا مکمل آگ بڑھ گیا کہ جناب ذوالقرنین فرماندے نے آتونی افرغ علیہ قطرہ قطرہ اور میرے کول پگھلیا ہوا تانبا لے کے آؤ میرے لوہے دیا چادرہ انہاں نو گرم کر دیتا گیا تے اوپروں پگھلیا ہوا تانبا اس دیوار دے اتے بہا دیتا گیا تانبا تے لوہے دے پتھراں دی بڑی ہوئی یہ مضبوط دیوار بن گئی جدوں لوہا ٹھنڈا ہو جائے تانبا ٹھنڈا ہو جائے میرے پیروں نو توڑنا بڑا مشکل ہے او دے واسطے بڑے مسائل چاہیے نے بڑیاں مشینریاں چاہیے نے جدوں جناب یاجوج ماجوج اس قوم دے درمیان اتنی بڑی دیوار کھڑی ہو گئی کہ جناب ذوالقرنین فرماندے نے وَمَسْتَطَاعُوا أَن يَذْخَرُوا وَمَسْتَطَاعُوا لَهُ نَقْبًا یہ ایسی دیوار بڑھ گئی ہے جس دیوار تے یاجوج ماجوج نہ چڑھ سکتے نے نہ اس دیوار کو پھاڑ سکتے نے نہ اندر سراغ کر سکتے نے نہ اور میرے پیرے سننا ٹائم بڑا کم رہ گیا میرے تیرے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے یاجوج ماجوج دی قوم والے روزانہ اس دیوار دے کول آ کے انہوں چٹ دے نے انہوں جناب دے اندر نقب لگانا چاہتے نے یہ دے اندر سراغ کر دیا سارے سراغ کر دیا حتیٰ کہ جناب ایک قریب پہنچن دے بندے نے تے ادھروں سورج غروب ہو جاتا ہے یہ واپس چلے جاتے نے یہ کل دوبارہ یہ دعا کر کے دیوار میں دوبارہ پھاڑا گے دوبارہ کام شروع کریں گے مگر اللہ دیا قدرتا جدوں دوبارہ اگلے دن آندے نے وہ دیوار صحیح سلامت ہو جاتی ہے انہاں دا لگایا سراغ واپس اپنی جگہ تے آ جاتا ہے نبی پاک نے فرمایا ایویں مگر گزرتے ہیں ایویں روزانہ قرب قیامت آ جائے گی دجال آئے گا دجال کو ختم کرنے واسطے حضرت عیسیٰ علیہ السلام دنیا تے آن گے دجال دے قتل تو بعد حضرت عیسیٰ علیہ السلام تو بعد حضرت عیسیٰ دنیا دے اسلام نافذ کر دیں گے یہودیاں دا خاتمہ ہو جائے گا پھر اللہ فرمان گے عیسیٰ کی ان کرو ایک قوم دے ظاہر ہون دا وقت آ گیا ہے اپنی قوم نو لے کے اہل اسلام نو لے کر کے دور پہاڑ دے چلے جاؤ پھر جناب یاجوج ماجوج اس دیوار کو لوگی دیوار کو ختم کر دیا وہ دی اندر سراخ کرنے اندر کامیاب ہو جان گے جو سراخ ہوئے گا دیوار زمین تے گر پائے گی اللہ فرماندے نے حتی اذا فتحت یاجوج و ماجوج وهم من کل
حدب ينسلون، اعتبار پکڑ تو بعد بچے آن کے ایویں آئے گا کہ جنہیں بلندی تو بندہ نیچے نٹھیا ہوتا ہے، بندہ اپنے آپ کو کنٹرول نہیں کر سکتا، ایویں بلندی تو پڑھدیا ہویا اے آن کے زمین کے عملہ عمل کر دیں گے، جتنے لوگ اس وقت زمین پہ موجود ہو گے حضرت عیسیٰ نے ساتھیاں کو سوا سب کو قتل کر دیں گے، سب کو مار دیں گے، پھر یہ تو بعد جتنا زمین تے پانی ہوئے گا یہ سارا پانی بھی پی جان گے۔ اللہ اکبر، جدو زمین تے انہوں کوئی بندہ نظر نہیں آئے گا، پھر جناب پہاڑ دی چوٹی تے چڑھ کے آسمان والے تیر چلان گے، اللہ اپنی قدرت دے نال انہاں تیراں نوں خون آلود کر کے زمین تے گرا دے گا، یہ خوش ہو جان گے اسی زمین والیاں نوں بھی مار دیتا ہے تے آسمان والیاں نوں بھی مار دیتا ہے۔ یہ جناب پوری دنیا میں اس وقت دندنانے پھرتے ہوں گے، لیکن اللہ کریم میرے کیسی وبا بھیجے گا جس وبا دے نال آنن فانن شام میں وبا آئے گی اور صبح ہونے کو پہلے یہ پوری یجوج مجوج دی قوم ہلاک ہو جائے گی، تباہ ہو جائے گی۔ اور میں جگہ تے پڑھیا کہ جتنی پوری دنیا دی تعداد ہے وہ دے مقابلے دے اندر پورے یجوج مجوج دی تعداد زیادہ ہے۔ یجوج میں نبی پاک نے بھی فرمایا نا، اللہ قیامت والے دن حضرت آدم کو کہیں گے اے آدم اپنی اولاد دے وچوں چرندہ حصہ کٹ کے لے آؤ، آدم پوچھیں گے اللہ کتنا حصہ کی ریشو ہوئے گی کی فیصد ہوئے گی، اللہ کہیں گے ہر 1000 وچوں 999 بندے جہنم اندر جان گے، ایک بندہ جنت اندر جائے گا۔ نبی پاک کے صحابہ نے بات سنی، بڑے پریشان ہو گئے، نبی پاک نے فرمایا میرے ساتھیوں فکر نہ کرو، اور 999 جنت جان والے یجوج مجوج جو ہوں گے، ایک جنت جان والا تواڈے چ ہوئے گا۔ باتاں آجے بھی بڑیاں نے لیکن ٹائم ختم ہو گیا، اوور ہو رہا ہے کہ میرے بھائیوں یجوج مجوج دی قوم قیامت کے قریب اللہ بھیجے گا، پھر ہلاک بھی کرے گا، تباہ و برباد بھی کر دے گا، پھر جناب پوری زمین تے تعفن تے بدبو پھیل جائے گی، تے پھر اللہ آسمانہ کو بارش نازل کرے گا، پرندے بھی بھیجے گا، پرندے انہاں دے وجوداں نوں اٹھا کے دور پھینکان گے، آسمانہ کو بارش آئے گی، پوری زمین کو اللہ صاف ستھرا فرما دے گا۔ میرے بھائیوں جناب ذوالقرنین اور یجوج مجوج اس واقعے دے اندر میرے واسطے تواڈے لئی بڑی نصیحتاں نے، اللہ دے حضور دعائیں اللہ میرے تانوں سنا کے قرآن و سنت کے مطابق عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔